مولویاں دے اللہ پاک میں بازار نہیں کرنا چاہتا بس یہ نہ دعا کرنا اللہ تعالیٰ خان صاحب تے حاجی عبدالقیوم صاحب جیڑی میرے نہ محبت دے نہ کیتی ہے اللہ قبول فرما لے جیڑا اللہ دے گھر وچ پروڑیاں نو کھانا کھواندا ہے پھر علماء نو کھانا کھواندا ہے اللہ علیہ نو کھانا کھلاندا ہے قرآن کی کہنا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا آپ فرماندے نے میرے او نے جڑے میری محبت دے اندر شکریہ نہیں چاہتے بلکہ مسکیناں نو کھانا کھواندے نے یتیماں نو کھانا کھواندے نے جناب قیدیاں نو کھانا کھواندے نے اور شکریہ دی امید نہیں رکھدے دنیا کول شکریہ میں دواں گا شکریہ میں دواں گا جنات جنت دی صورت اندر لوگ گل مکدیا مکائیے ٹائم بھی جناب اے تے اوتے ہو گیا مینوں پتہ نہیں لگا بہرحال جلدی جلدی گل مکائیے میرے پیغمبر دی بیٹی فاطمہ آپ نے اپنی دماد دی اپنی بیٹی دی صلح کرائیے اور لوگوں میرے پیغمبر دا چہرہ خوشی دے نال تمتماندا پیا ہے 5-7 منٹ دے دو کہ تہاڈی مہربانی ہے کیوں جی موضوع مکمل کر لیے کیوں جی اللہ تعالیٰ جزا دے بس 5-7 منٹ میں کمپلیٹ کرنا دھیان میرے بل میرے محترم بھائیو میرے پیغمبر علیہ السلام اپنی دماد دی تے اپنی بیٹی دی صلح کرائیے لوگوں میرے نبی دا چہرہ خوشی نال تمتماندا پیا ہے اپنے صحابہ دی مجلس دے اندر آئے صحابہ کہندے نے سونیا محبوبہ اللہ نے تانوں اگے ہی بڑا پیارا بنایا اللہ نے اگے ہی بڑا سونا بنایا ہے اج کوئی ضرورت تو زیادہ خوشی دے اندر لگ دے میرے پیغمبر مسکرا کے فرماتے نے او میرے یارو میں کیوں نہ خوشی اندر ہوں آج میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے انہاں پہ آج میں دنیا دے بہترین جوڑے دی صلح کرائیے آج میں اپنی تھی دی اپنے دماد نال صلح کرائیے آج میں اپنے دماد دی اپنی بیٹی نال صلح کرائیے ہائے ہائے تیری بیٹی بھی ناراض ہو کے آوے تو ہی اپنے دماد نو پوچھن تو بغیر بلا لیا کر بلکہ آپ چلا جایا کر اپنی بیٹی نو لے کے تے محمد دی طرح فاطمہ تے علی وانگ دی صلح اپنے دماد دی تے بیٹی دی کرا کے وکھا پھر میں مننا کہ تو نبی دا امتی ہے پھر میں مننا کہ تو نبی دا جناب کلمہ پڑھیا ہے ہائے ہائے پھر فاطمہ نے دکھ کنے ویکھے نے ہاں پھر سیانے لوکی بھی یہ گل کر دے نے نیک ماواں تربیتاں چنگیاں دے کے ٹور دیاں نے نیک ماوا کسے سیانے نے دی گل دا ترجمہ کیتا ہے کہندیاں نے ماوا تھیاں نو نیک ماوا دعا کرو اللہ ساڈیاں ماواں نو اج دی تربیت دے کے تھیاں نو ٹورن دی توفیق دے آمین کہہ دیو ہائے ہائے ماں جڑی ہے نا او ماں انج دی ہونی چاہیے گھروں ٹردیاں ماں تینوں متاں دے ماں نیک ہوئے تو جو کروں ٹردیا ماں تینوں متاں دے وے آخری باتاں کروں ٹردیا ماں تینوں متاں دے وے نتیے میری ایک گل دا خاص خیال رکھی جتھے خامد تیرا اپنا قدم رکھے نتیے تو اپنے سر دی وال رکھی جے سارے جگ نل نہ بن سکے تیری نتیے جے سارے جگ نل بھی نہ بن سکے تیری تو کی کری صلح خامد دے نال رکھی کرو ٹردیا ماں تینوں متاں دے وے نتیے اے سونا ڈبی وچ لال رکھی پھر لوگ فاطمہ
نے دکھ کنے ویکھے نے 2 مہینے چولہے دے اندر آگ نہ بڑھیا کرنی اج سانو 2 دن جناب سالن نہ چنگا لبے جناب کدھر بیوی کو جناب تھوڑیاں جیاں مرچاں ود پا دیتیاں ادھر بیوی نے تھوڑی گوانجی ہانڈی تیز کر دی نے آ ہانڈی مودی مار دیتی گلاس چوک کے مارے تے بھانڈے چوک کے مارے سونیا صبر دے نال رہیا کر ایک دن 2 مہینے ہو گیا نے فاطمہ نو بھکھیاں رہندیاں سیدہ فاطمہ تے حضرت علی نو بھوک برداشت کردیاں حضرت علی نو تھوڑے کو جو ملے نے تے جو لے آ کے پیس کے جناب آٹا بنایا سیدنا علی گھر لے کے آئے نے آ کے فرماندے نے نی فاطمہ انج کر کھانا تیار کر سیدہ فاطمہ نے کھانا تیار کیتا غالباً افطاری دا وقت قریب ہے ادھروں باہر دستک ہوئی ہے کھانا بھی تیار ہے اپنے شہزادیاں نو نہیں کھلایا کھانا چوک کے بھوکا یتیم آیا تے یتیم نو دے دیتا ہے انی دیر نو سیدنا فالی فرماندے نے نی فاطمہ ایک باری پھر کھانا تیار کر کوئی گل نہیں پھر کھانا تیار کر سیدہ فاطمہ پھر کھانا تیار کیتا ہے انی دیر نو پھر دستک ہوئی ہے کی ویکھیا باہر جناب یتیم آیا تے کھانا چوکے یتیم نو دے دیتا ہے سیدنا علی فرماندے نے نی فاطمہ انج کر پھر کھانا تیار کر سیدہ فاطمہ نے پھر کھانا تیار کیتا ہے او انی دیر نو پھر دستک ہوئی ہے کی ویکھیا باہر بھوکا قیدی آیا تے کھانا چوکے انہاں نے نبی دے گھر والیاں نے اپنے شہزادیاں نو نہیں کھلایا قیدی نو کھلا دیتا ہے صبح سیدنا علی مرتضی ہاں پہلے گل سنو میرے پیغمبر دالی دماد کے اندر علی سیدہ فاطمہ نو نہیں فاطمہ کھانا تیار کر میرے نبی دی تی فاطمہ رو کے فرماندیاں نے علی میرے سر تے تاج رات دا جڑا سارا سامان سی تے اللہ دے رستے اندر تقسیم کر دیتا ہے ہن تے گھر دے اندر کوئی چیز ہی کوئی نہیں سیدنا علی بھوکا ہی صبر شکر کر کے سو گئے نے صبح فجر دی نماز پڑھنے واسطے حضرت علی مسجد دے اندر جا رہے نے اللہ نے نبی پاک علیہ السلام نو وحی دے ذریعے قرآن بنا کے علی دی سخاوت تے بیٹی فاطمہ دا صبر قرآن بنا کے نازل کر دیتا ہے اللہ فرماندے ہونگے اے میرے نبی دی تی فاطمہ آج تو کھانا پکائی جا یتیمہ مسکینہ نو کھلائی جا میں عرشاں تے قرآن دیا تا بڑھائی جانا وا سبحان اللہ میرے پیغمبر نے علی نو اپنے قریب آگے آندیاں ویکھیا آپ نے اپنی محبت دا گلا ویج کر کے بلند کر لیا ہے آپ فرماتے ہیں علی میرے قریب آ جا میرے قریب آ جا رات دی تیری سخاوت ویکھ کر کے میری بیٹی دا صبر ویکھ کر کے اللہ نے تو اڈا دعا جیاں دا ذکر قیامت دیاں کمتاں تک واسطے اپنے اس قرآن دے اندر کر دیتا ہے فرمایا یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا جنہیں یتیم مسکین آیا ہے اللہ نے پہلا ذکر مسکین دائی کیتا ہے دوسرے نمبر تے یتیم کھانا منگن آیا نبی دی بیٹی کوڑوں اللہ نے دوسرے نمبر تے آیت دے اندر یتیم دائی ذکر کیتا ہے تیجے نمبر تے نبی دی تی دے